بسم اللہ۔ بابا جی، بڑی محبت اور پیار۔ جناب اشرف شیدی جی اور شاکر ملہی صاحب بہت محبت تشریف لیائے نیں۔ اور میں بہت ودھائی اور مبارک دینا صابر علی صابر نوں کہ اج دے مشاعرے دی صدارت جناب حمید ناصری، اک محنت کش، اک دانشور، اک پیارا بندہ، دی صدارت رکھی۔ میں سمجھنا کہ اس مشاعرے دی کامیابی اور اس مشاعرے دا احترام اوہناں نے اودوں ہی کر لیا سی جدوں اک محنت کش نوں ایہدی صدارت دتی سی۔ جناب حمید ناصری واسطے بہت ساریاں تاڑیاں، بہت ساری محبت۔ اک نظم جو ساڈے جگر جان، اونج افضل صاحب بھیڑیا تیری ڈھڈوں قدر کرینے آں۔ ڈھڈوں، بھیڑیا ڈھڈوں۔ تے ایہہ تیری ڈھڈوں قدر ہے۔ ایہہ وارث گگوی، ساڈی جند جان، ساڈے ساہواں دا ساتھی، جنہوں اک نظم بہت پسند سی اور بہت فرمائش کردا سی۔ کالے رنگ دے شیشیاں والی دھپ دی مہنگی عینک۔ بلے۔ کالے رنگ دے شیشیاں والی دھپ دی مہنگی عینک سینے اتے ٹنگی۔ کالے رنگ دے شیشیاں والی دھپ دی مہنگی عینک سینے اتے ٹنگی۔ ورھیاں پچھوں ملے یار نوں گھٹ کے جپھی پا نہ سکی۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ اک، دو، بسم اللہ۔ جناب نعیم صاحب، سلامت رہو، حکیم صاحب۔ واہ جی واہ۔ بہت محبت۔ دو لائناں دی نظم ہے۔ ایہدا سرنامہ ہے یار کی سادگی۔ لوکاں لئی تسبیح، لوکاں لئی تسبیح، ساڈے لئی شو پیس۔ لوکاں لئی تسبیح، ساڈے لئی شو پیس، یار کی حساب کی۔ اچھا۔ بہت اچھے، بہت اچھے جناب۔